قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب اللہ پاک صحت کاملہ عاجلہ عطا فرمائے مل کے اونچی کا وہ آمین یار گل وکھری سب نبیاں تو بڑا سونا کلام سنا رہے ہیں اللہ دی رحمت جامعہ رحمانیہ الحدیث کنگن پور دی عظیم الشان کارمت چاہنا لیا ذرا توجہ کری استاد جی سبق سنا چلے ہیں گل وکھری سب نبیاں چوں سرکار دیاں کیا باتاں نے رب عرش تے بہ کے کہندا اے میرے یار دیاں کیا باتاں نے گل وکھری سب نبیاں تو جڑا غارے سور چ لے ٹریا ڈنگ کھاندا رہیا اڈیاں تے اس پاک محمد عربی دے اس یار دیاں کیا باتاں نے گل وکھری سب نبیاں تو گل وکھری سب نبیاں تو لوکاں دے وچ پاتھر مارے تے سرکار دعاواں دتیاں سن اس صبراں والے سونے دے اس صبراں والے سونے دے کردار دیاں کیا باتاں نے گل وکھری سب نبیاں تو تے چودھری طارق صاحب ہے شعر بڑا قابل غور توجہ فرمانا ایک مائی دی گٹھڑی سر چک کے میرا آقا ٹریا جاندا سی ایک مائی دی گٹھڑی سر چک کے میرا آقا ٹریا جاندا سی سونے درد ونڈائے دکھیاں دے او دے پیار دیاں کیا باتاں نے گل وکھری مارو نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ نعرہ تکبیر اللہ پاک بابا جی لیاقت صاحب دے بیٹا نو رہائی نصیب فرمایا یار کبو آمین تے میرے پائی غلام مرتضی وڈیرا صاحب پوری نظم نات دا مکھن پیش کر چلیا قاری صادق رحمانی صاحب میری جماعت دے بزرگ عالم دین حضرات توجہ فرمانا گل وکھری سب نبیاں تو سرکار دیاں کیا باتاں نے رب عرش تے بہ کے کہندا اے میرے یار دیاں کیا باتاں نے گل وکھری سب نبیاں تو او دے حسن دا صدقہ رب دیتا یعقوب تے یوسف سونے نو او دے حسن دا صدقہ رب دیتا یعقوب تے یوسف سونے نو او دی زلف دلانو لٹ دیئے او دی زلف دلانو لٹ دیئے او دی زلف دلانو لٹ دیئے رخسار دیاں کیا باتاں نے گل وکھری سب نبیاں تو سرکار دیاں کیا باتاں نے رب عرش تے بہ کے کہندا اے میرے یار دیاں کیا باتاں نے گل وکھری سب نبیاں تو الحمدللہ کانفرنس اپنے اختتام دی طرف جاری ہے اللہ رب العالمین قبول و منظور فرمائے آج دی کانفرنس دی کامیابی دا سہرہ جو ہے وہ ناظم کانفرنس محترم جناب مولانا عبدالخالق رحمانی صاحب اور محترم جناب حاجی محمد سلیم زرگر صاحب دے سرتے ہیں آج دی کانفرنس واسطے جتنی انتھک
اور دن رات محنت بھائی عبدالخالق صاحب اور حاجی محمد سلیم زرگر صاحب نے کی تھی، یقیناً بات ہے کہ خراج تحسین دے لائق نے۔ حاجی محمد سلیم صاحب اس وقت اس مجلس کے اندر موجود نہیں، لیکن جس دن تو اشتہار چھپیا، اشتہار چھپن تو لے کے اج دے پروگرام تک انہوں نے لوگوں نو دعوت دین دے اندر بھی اسی طرح کردار ادا کیتا جس طرح بھائی عبدالخالق میں والد محترم نے لوگوں نو دعوت دیتی، اسی طرح فردن ساڈے اس بھائی نے دعوت دیتی۔ اور اسی طرح جس وقت انہوں محسوس ہویا کہ جامعہ دے اندر اس دفعہ لوگوں نے بہت سارا فنڈ سیلاب دے دکان واسطے دیتا ہے اور جامعہ نو اس دفعہ تعاون نہ ہون دے برابر ہے، تو آج دی کانفرنس دے اندر انہوں نے 4 توڑے چاول نال 10,000 روپے دا گھیو نال 50,000 روپیہ ماشاءاللہ نقدی تعاون کیتا۔ اور اللہ رب العالمین ساڈے اس بھائی نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، انہاں دے والد والدہ محترمہ نو اللہ جنت الفردوس عطا فرمائے، اور یقیناً انہاں دے چاچا جی حاجی محمد اسلم خان صاحب زرگر جو کہ عمان سلالہ دے اندر ہوندے نے، انہاں دا بھی تعاون ان دے اندر بہت زیادہ شامل ہے، اور اتنا تعاون شامل ہے کہ حاجی محمد اسلم صاحب اج دے پروگرام دے اندر شامل ہونے واسطے ہر ممکن ٹل لایا، انہوں نے جہاز دا ٹکٹ نہیں مل سکیا، پھر انہوں نے میسج کیتا موبائل تے کہ قاری صاحب بہت